بسم اللہ الرحمن الرحیم ومن آیاته ان خلق لكم من انفسكم ازواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون صدق اللہ العظیم۔ تمام تعریفاں اللہ رب کائنات دی ذات واسطے خاص نے، بے شمار لا تعداد درود و سلام کل دنیا دے رہبر رہنما امام الانبیاء حبیب خدا امام المتقین امام الاولین والآخرین سید ولد آدم سید البشر خیر البشر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ہون۔ انسان جدو پیدا ہوندا ہے ایدے تے مختلف طرح دے کئی حقوق لاگو ہوندے، اللہ پاک دے حق حقوق اللہ، بندیاں دے حق حقوق العباد۔ اللہ پاک دا ایک کوئی حق ہے کہ بندے صرف رب دی عبادت کرن، رب نال ہور کسے نو شریک نہ بنان، نہ اللہ پاک دی ذات اندر کوئی شریک، نہ صفات اندر کوئی شریک، نہ اللہ دے اختیارات دے اندر کوئی شریک، رب وحدہ لا شریک ہے۔ حقوق العباد دے وچوں بندیاں دے کئی حق نے، والدین دے حق نے، اولاد دے حق نے، اساتذہ دے حق نے، شاگرداں دے حق نے، بہناں بھائیاں دے حقوق نے، ہمسایاں گوانڈیاں دے حقوق نے، یتیماں بیوہ دے حق نے، خاوند دے حق نے، بیوی دے حق نے، مہماناں دے حق نے، رشتہ داراں دے حق نے، دوست احباب دے حق نے، مختلف حقوق نے۔ اللہ دے حق ادا کرن دے نال نال بندیاں دا حق ادا کرنا بھی ضروری۔ اے بات سمجھو، ایک دا حق دوسرے دا فرض ہوندا ہے، ایک دا حق دوسرے دا فرض ہے۔ اللہ پاک دی عبادت رب دا حق ہے، بندیاں تے فرض ہے۔ والدین دی خدمت والدین دا حق ہے، اولاد دا فرض ہے۔ اولاد دی نیک تربیت اولاد دا حق ہے، والدین دا فرض ہے۔ ایک دا حق دوسرے دا فرض ہوندا ہے۔ اینو کہندے نے شرعی اصطلاح دے اندر حقوق و فرائض۔ حقوق و فرائض دی لسٹ اور فہرست بڑی لمبی، انہاں جو ایک پوائنٹ میں عرض کرنا چاہنا، جدا پچھلے جمعے میں اعلان کیتا سی، حقوق الزوجین میاں بیوی دے حق کی نے۔ اج تک سانو یہی سمجھ نہیں آیا خامد دے عورت تے کی حق نے، عورت دے خامد تے کی حق نے۔ جڑے خامد دے حق نے عورت دے فرائض نے، جڑے عورت دے حق نے وہ خامد دے فرائض نے۔ کوئی بھی بندہ اپنے حقوق و فرائض دا خیال نہیں کرتا، دعویٰ یہ کہ میرے حق بہتے، رب نے حق برابر رکھے۔ حضرات میاں بیوی والا رشتہ کوئی معمولی نہیں، کائنات دے اندر سب تو پہلا رشتہ میاں بیوی دا قائم ہویا ہے۔ بابا جی آدم، اماں جی حوا، پھر اللہ پاک نے سلسلہ بدل دیتا، ماں والا رشتہ بعد وچے، باپ والا بعد وچے، پہلے میاں بیوی دا رشتہ ہے۔ اللہ پاک نے کی فرمایا، یا آدم اسکن انت و زوجک، اے آدم
اے تہاڈی بیوی ہے، تسی اور تہاڈی بیوی دوویں جنت وچ رہو۔ میاں بیوی دا رشتہ سب تو پہلا جدو اولاد ہوئی تے پھر باپ بنے، اولاد ہوئی تے پھر ماں بنی۔ جنہ پہلا تے گہرا رشتہ اسی اونا ہی انہوں بے حیثیت سمجھتے ہیں۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الناس، اے لوگو دھیان کرو، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اے لوگو رب تو ڈرو، رب تو ڈرو جنہیں تانوں ایک جان تو پیدا کیتا، ایک جان بابا جی آدم دی جان۔ سونے نبی فرماندے نے اللہ پاک نے آدم علیہ السلام نو پیدا فرمایا، پیدا فرما کے آدم علیہ السلام دی کنڈ تے ہاتھ پھیریا، ساریاں روحاں نکل آئیاں جنیاں موجود نے، مرداں دیاں روحاں، عورتاں دیاں روحاں، چھوٹیاں دیاں روحاں، بڑیاں دیاں روحاں، جڑے گزر گئے انہاں دیاں روحاں، جڑے موجود نے انہاں دیاں روحاں، جڑے اجے آنے نے انہاں دیاں روحاں، انہاں ساریاں روحاں نو اللہ پاک نے بابا جی آدم دی پشت چو کٹ دیتا۔ حضرات ذرا غور کرنا، جیڑا اس جہان دے اندر عالم ارواح دے اندر بابا جی دی پشت چو نکل آیا، انہوں کو روک سکتا ہی نہیں، پیدا ہون تو کو روک سکتا؟ منصوبہ بندی والے کو عقل دا علاج کراؤ۔ جیڑی روح نو رب نے کٹ دیتا ہے انہیں آ کے رہنا ہے، ایویں ارباں خرباں روپیہ ضائع کیتی جاندے ہو۔ جنہیں پیدا ہونا نہیں، کوئی ٹیلوی لال ہے پیدا ہو سکتا نہیں، جنہیں نہیں آنا، جنہیں نہیں آنا نہیں آنا، جنہیں آنا ہے انہوں کو روک نہیں سکتا۔ یہ منصوبہ بندی والے کو آج دن پیداوار ہے۔ موسیٰ علیہ السلام تو پہلے دی فرعون دی پیدا کرتا ہے، منصوبہ بندی لگا دیو، پابندی لگا دیو، کوئی بچہ پیدا نہ ہوئے، جڑا پیدا ہوئے انہوں قتل کر دیو، تے سارا کچھ کرتا کیوں پیا ہے کہ موسیٰ علیہ السلام پیدا نہ ہو پائے۔ رب نے پیدا کیتا کہ نہ؟ منصوبہ بندیاں دے باوجود بھی رب پیدا کر سکتا ہے۔ ایویں کمل چھان دے پھر دے نے، انہا خرچہ کر دے پھر دے۔ جیڑی روح رب نے کٹ دیتی آدم علیہ السلام دی پشت چو، انہیں آ کے ہی رہنا ہے، لا رو کے بہاؤ۔ تو انہوں ایک جان تو پیدا کیتا ہے، پھر اگے انہاں دے وچوں بابا جی آدم دے وچوں حضرت حوا نو پیدا فرمایا۔ ایتے بھی اللہ پاک نے یہی فرمایا وَمِنْ آیَاتِهِ ان خلق لکم من انفسکم ازواجا۔ کائنات جو لوگو رب دی قدرت دیاں نشانیاں چو نشانی اللہ پاک نے یہ نشانی وکھائی، تواڈے وچوں تواڈے جوڑے بنا دیتے، تواڈے وچوں جوڑے بنا دیتے، اکے برادری دے جوڑے بنا دیتے۔ جوڑے کنے بنائے؟ انہاں کو بدل سکتا؟ ساڑی کم علمی، کم عقلی، جہالت کہہ لو، کم علمی کہہ لو کہ کڑی منڈے دا رشتہ طے نہیں ہویا تو منڈے نے پھان لے لے، کڑی نے زہر دیاں گولیاں کھا لیاں، کیوں؟ رب تے توکل نہیں، رب تے ایمان نہیں، رب نو منظور ہوندا تے ہو جاندا۔ جوڑے دا بڑے نے اتے تو ایویں ہی مرتا پھرنا، ایویں ہی زہر کھاندا پھرنا، ایویں تو خودکشیاں کرتا پھرنا، ایویں اپنے آپ نو پھیلاندا پھرنا۔ رب نے بنایا ہی نہیں تے بن سکتا ہی نہیں۔ تواڈے وچوں تواڈے جوڑے بنائے، بنان والا کون؟ کون ہے دے کو عمل دخل؟ ایویں جاہل لوگ، اب مولوی جی، قاری صاحب، خطیب صاحب، امام صاحب، حافظ صاحب، اساں کڑی منڈے دا رشتہ کرنا ہے تے ستارے ملا دیو۔ یہ جہالت اجے گئی نہیں ساڑھے چو۔ ستارے ملانا مسلمانہ دا کم نہیں،
ستارے تے ایمان رکھنا، ستارے تے یقین رکھنا رب دی قسم کفر ہے۔ تو سمجھنا ستارے مل گیا تے رشتہ طے ہو جائے گا؟ انج تے رشتے مہینہ نہیں کٹ دے۔ رب تے توکل تے رشتے کرو، رب تے توکل۔ سب تو پہلے دین ویکھو، اگے جا کے میں وضاحت کرنا، غور کرنا۔ اللہ پاک فرماندے نے وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا۔ رب دی قدرت دیاں نشانیاں تواڈے وچوں ہی تواڈے جوڑے بنا دیتے، تواڈے وچوں جوڑے بنا دیتے، مامے چاچیاں دے جوڑے، چاچیاں تایاں دے جوڑے، مامیاں پھوپھیاں دے جوڑے، اے جوڑے رب نے بنائے۔ اپنے چ رشتے داریاں قائم ہو رہیاں، دور دراز رشتے داریاں قائم ہو رہیاں، جتھے بندہ سوچ بھی نہیں سکتا اوتھے جا کے رشتے طے ہوندے۔ اللہ پاک فرماندے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا۔ تواڈے جوڑے تواڈے وچوں بنائے، اے بھی اللہ پاک دی قدرت دی نشانی۔ کادے واسطے بیویاں بنائیاں؟ جوڑا کادے واسطے؟ زوجہ کہندے نے جوڑے نو، زوج کنوں کہندے نے؟ جوڑے نو زوج کہندے نے۔ خاوند بیوی دا زوج، بیوی خاوند دی زوجہ، بیوی نو زوجہ کہندے نے۔ ازواجن کیوں جوڑے بنائے؟ اللہ پاک فرماندے، نقطہ قرآن دا سمجھو، اللہ پاک فرماندے نے لِتَسْكُنُوا إِلَيْهَا، تاکہ تسی اپنے اپنے جوڑیاں نو مل کے سکون حاصل کرو۔ بیوی خاوند نو مل کے سکون حاصل کرے، خاوند بیوی نو مل کے سکون حاصل کرے۔ اے قرآن دیاں گلاں نے۔ اللہ پاک فرماندے نے لِتَسْكُنُوا إِلَيْهَا۔ اگلا جملہ تے اگلے جملے تے غور کرنا، وَجَعَلَ لَكُمْ وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً۔ اللہ پاک فرماندے نے تواڈے اندر پھر میاں تے بیوی دے جوڑے دے اندر، انہاں دی زندگی دے اندر اساں محبت پیدا کر دیتی، مودتن و رحمتن، محبت اور رحمت پیدا کر دیتی۔ حضرات ذرا نقطے تے غور کرنا، جوانی دے اندر میاں بیوی دا تعلق محبت ہے، بڑھاپے دے اندر ہوئی تعلق رحمت بن جاندا ہے۔ نہیں سمجھے اس جملے کو؟ کیوں بابا جی؟ بابا ان کسے کام جوگا نہیں، لیکن محبت بڑی ہے بیوی نال، رحمت بن گئی۔ اے ہوئی رحمت ہے، مودتن و رحمتن۔ اللہ پاک نے سانو محبت دا بڑا سونا معیار دیتا، محبت کرن دا بڑا سونا طریقہ دسیا۔ او دنیا والے ہو، محبتاں پیچھے مردے ہو، آؤ شرعی طریقے نال نکاح کرو، کھل کے محبت کرو۔ اللہ پاک نے سارے راہی کھول چھڈے، کھل کے محبت کرو، کوئی روک نہیں، کوئی ٹوک نہیں۔ مودتن میاں بیوی دی محبت ہے، میاں بیوی دا تعلق جوانی دے اندر محبت ہے، ورحمتن بڑھاپے اندر رحمت بن جاندا ہے۔ اللہ اکبر۔ اللہ جے نہیں یقین تے اونوں پوچھو جدی بڑھاپے اندر بیوی ٹر جائے، دکھ ہوندا ہے کہ نہیں؟ وجہ کہ رحمت دا ساتھی، رحمت والا ساتھی نالوں وچھڑ گیا۔ اللہ پاک فرماندے نے ان فی ذالک لآیات لقوم یتفکرون۔ انہاں ساریاں چیزاں دے اندر انہاں لوگاں واسطے نشانیاں جڑے غور و فکر کردے ہیں۔ حضرات ذرا غور کرنا میاں بیوی دے تعلق دے۔ اللہ پاک فرماندے نے والذی خلقکم من نفس واحدہ وجعل منہا زوجہا لیسکن الیہا۔ اللہ پاک فرماندے نے اللہ وہ ذات ہے جنہیں تانوں ایک جان تو پیدا کیتا ہے، پھر اس جان دے وچ دا جوڑا بنا دیتا ہے، او دی بیوی بنا دیتی۔ کادے واسطے؟ لیسکن الیہا، تاکہ او دے کول جا کے سکون حاصل کرے۔ بیوی کادے واسطے بنائی؟ بندے دے سکون واسطے۔ بیوی نو کادے واسطے پیدا کیتا؟ بندے دے آرام واسطے، بندے دی تسلی واسطے، بندے دے سکون واسطے۔ اللہ اکبر۔ اللہ اس واسطے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں عورتاں نال نکاح کرو، ہر
عورت دے نال جدوں بھی نکاح کیتا جاندا ہے 4 وجہ ہوندیاں نے نکاح کرن دیاں، غور کرنا 4 وجہ تو نکاح کیتا جاندا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا تنکاح المرء لاربعین لمالها ولحسبها ولجمالها ولدینها، عورت نال نکاح کیتا جاندا ہے، اے بڑی امیر گھرانے دی عورت ہے، ایدا مال و دولت واسطے ویکھ کے نکاح کیتا جاندا ہے، ایدے جناب کاروبار ویکھ کے نکاح کیتا جاندا ہے، یا نکاح کیتا جاندا ہے خاندان بڑا اونچا ہے، اے فلاں خاندان دے نال تعلق رکھ دی، والی حسبیہا ایدے حسب و نسب بڑا اونچا ہے، اللہ اکبر اللہ، والی جمالیہا تیسری وجہ سونے نبی نے بیان فرمائی یا نکاح کیتا جاندا ہے عورت دے نال ایدی خوبصورتی دی وجہ کر کے، عورت بڑی خوبصورت ہے ایدے نال نکاح کر لو۔ چوتھی وجہ سونے نبی نے بیان فرمائی والی دینیال او دے دین دی وجہ کر کے نکاح کیتا جاندا ہے، اے عورت بڑی صالحہ ہے، عورت بڑی نیک ہے، عورت تہجد گزار ہے، اے عورت حافظہ تے قاریہ ہے، اے دین دی عالمہ ہے، حدیثاں پڑھن والی ہے، اللہ اکبر اللہ، اس وجہ تو نکاح کیتا جاندا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا فاظفر بذات الدین، اللہ دے نبی فرماندے نے دین والیاں نو ترجیح دے وہ جدا کیتا درست ہے انہوں ترجیح دے وہ، نکاح کرو دین دی بنیاد تے، نکاح کرو عقیدے دی بنیاد تے، نکاح کرو نمازی ہون دی بنیاد تے، حافظ تے قاری ہون دی بنیاد تے، اللہ اکبر اللہ۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا باقی تینہ چیزاں دی کوئی حیثیت نہیں، فاظفر بذات الدین، آقا فرماندے نے دین والیاں نو ترجیح دے وہ، دینداری ویکھو عقیدہ ویکھو دین ویکھو، لیکن آج عقیدہ ویکھا ہی نہیں جاندا، دین ویکھا ہی نہیں جاندا، جی کیتا تے مال ویکھ کے گھوڑے دے پجاریاں نو نکاح دے دیتا ہے، جی کیتا تے جناب مال ویکھ کے بڑی تعلیم ویکھ کے دنیا دی تعلیم ویکھ کے دنیا دیاں ڈگریاں ویکھ کے نکاح کر دیتا قبر پرستاں دے نال، نکاح کر دیتا بدعتیاں دے نال، ساری عمر تا رونا پہ جاندا۔ آقا فرماندے نے فاظفر بذات الدین، او دین والیاں نو ترجیح دے وہ، اللہ اکبر اللہ۔ حضرات ذرا غور کرنا جیڑا رشتہ دین دی بنیاد تے ہوندا ہے او رشتہ پائیدار ہوندا ہے، او رشتہ مضبوط ہوندا ہے، جیڑا رشتہ لالچ دی بنیاد تے ہوندا ہے نا پائیدار ہوندا ہے۔ اج لالچ نہیں ملیا تے رشتہ ٹوٹ گیا، انج ہوندا ہے، ہو رہا ہے ساڑھے معاشرے چ ہو رہا ہے، بڑا ویکھیا سی کاروبار نہیں نکلیا اسا کڑی دی طلاق لے لی، کاش کے دین ویکھیا ہوندا، دین ویکھیا ہوندا اتھوں تک نوبت ہی نہ آدی۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں دین والیاں نو ترجیح دیو، اہل حدیث و عقیدہ سب تو پہلے ویکھو، اہل حدیث و حدیث والیاں نو ویکھو، اہل حدیثاں دی پرکھ کرو، قبر پرستی تو بچ جاؤ، کوڑا پرستی تو بچ جاؤ، شرک و بدعات کولو بچ جاؤ، دین والے ویکھو۔ ذرا اس پاسے ٹرو تو صحیح، کیوں نہیں رشتے لب دے؟ لوگ پریشان نے، رشتہ نہیں ہوندا، ڈیمانڈا کٹا دے اور رشتہ آپ ہو جائے گا، رشتہ نہیں ہوندا، میں کہا دین نو ترجیح دیو آپ پہ رشتہ ہو جائے گا۔ سب تو پہلے بنیاد ہی غلط ہے، کڑی آلیاں دی ڈیمانڈ، منڈے آلیاں دی ڈیمانڈ، منڈا کاروبار کی کرتا ہے، جس رب نے پیدا کیتا انہیں روزی نہیں دینی، اور روزی دا بھی بندوبست کرتا ہے۔ کوئی ایسا ہے جڑا رات نو بھکھا سوندا ہوئے؟ اجے بھی رب تے توکل نہیں۔ پیچھے جناب کرونا دی وجہ تو پورا ملک بند رہا، کاروبار بند، دکاناں بند، مارکیٹاں بند، لوگی کھا کے سوندے رہنے کہ نہیں، مزدوریاں بند، دیہڑیاں بند، رزق کون دیندا ہے؟ وہ جڑا جانوراں نو دے سکدا، تیرا جو توکل نہیں کہ تو دے رزق تھاں تھاں جو ہر ایک نو لکھیا، تو دے رزق تھاں تھاں جو ہر ایک نو لکھیا، بھلے سنگ برے سنگ ہے عقود
تیرا تو دے ہنسان موتی تے شیران گوشت تے گا ڈنگراں سانو کنکاں ذخیرہ فضا وچ زمین ہیٹ سب کھا رہے نے کیوں جی کنی کو مخلوق ہے اگو اندازہ فضا وچ زمین ہیٹ فضا وچ زمین ہیٹ سب کھا رہے نے سمندر دے وچ بام ٹاپوں جزیرہ تیری ذات مولا حمیدن غنیا سمیعن بصیرن نصیرن ولیا احد تو سمد تو احد تو سمد تو شریکوں منزہ کرا ذکر تیرا کثیرن کثیرا رب تے توکل کر رشتہ کرنا دین والے دے نال کر دین نو بنیاد رکھ دین نو سامنے رکھ رب دین دے نال نال دنیا بھی دے چھڑے گا اس پاسے آئیے تو صحیح تھوڑا جا مزاج بدلیے نکاح ہوندہ 4 وجہ تو کی میں دسے ہے عورت نال نکاح کیتا جاندہ 4 وجہ تو وہ دے مال دی وجہ تو وہ دے حسب دی وجہ تو وہ دے جمال دی وجہ تو وہ دے دین دی وجہ تو سونے نبی فرماتے نے دین نو ترجیح دیو نہ ذاتاں نو ترجیح دیو نہ مال نو ترجیح دیو نہ حسن و جمال نو ترجیح دیو تے دین نو دیو عقیدہ توحید والا عقیدہ توحید دے ہوئے سنت دا پیار ہوئے رشتہ کر دے رب ستے خواہاں کر دے گا نیک عورت اللہ دی بڑی نعمت جو کہ نعمت نیک عورت پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دین علی گل کوڑی تا نہیں لگی جے سانو تے دین علی گل بڑی عجیب لگ دی مولوی جی کیڑے تسی پتھر والے دور دیاں گلاں کر دے ہن کیڑی ہے گل رہ گئی دین علی دنیا دی حد تک مال و دولت تے دوڑ مال و دولت تے نظر مال و دولت تے اگے ساڑی نظر ہی نہیں جاندی تے نتیجہ ویندے میں کار کار چ طلاقاں کار کار چ رولے کیوں پیندے کسی نے کدی لڑائی کیتی اپنی بیوی نال نماز نہیں پڑھی میں تیرے ہاتھ دی پکی روٹی نہیں کھانی سوال ہی پیدا نہیں ہوتا کہہ بھی نہیں سکتا ڈردا گھر والی نو ڈردا کہہ بھی نہیں سکتا اینو آکھاں گا نماز پڑھ تو ہو سکتا ناراض ہی نہ ہو جائے ہائے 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 وہ یاد ہے جنہاں دے اندر دین دی تڑپ ہے اللہ مزید توفیق دے حضرات دین تے آ جائیے دین تے ویکھو کہ میں اللہ دیاں رحمتاں ہوندیاں ساڈیاں کوئی فیکٹریاں مربے کوئی نہیں اے سونے نبی دی دعا ہے سنو پیارے پیغمبر علیہ السلام دی دعا ہے اللہ اس چہرے نو ترو تازہ رکھے جیڑا میری حدیث سنے پر اگے پہنچائے کوئی فیکٹریاں نہیں کوئی کاروبار نہیں کوئی مربے نہیں الحمدللہ کدی پریشانی بھی نہیں سونے نبی دی دعا ہے ہر بندہ اس دعا دا مستاق بن سکتا ہے تسی کہو گے جی تسی تا مسیتے بیٹھے ہو تہاڈا تا کام ہی ہے سوال تو اٹھدا ہے نا ذہن چ جیڑے تہاڈے ذہن وچ سوال نے مینوں سارے سوالاں دا پتہ ہے تسی مسیتے تہاڈا کام ہی ہے تو کاروبار کردا بھی حدیث پاک سنا سکنا ہے تو اپنے کاروبار چ بیٹھا اپنی دکان تے بیٹھا منڈی چ گیا مارکیٹ گیا اپنی ملازمت اپنے دفتر اندر اپنی کلاس روم دے اندر اپنے سکول دے اندر اپنے کالج دے اندر زندگی دے کسے بھی شعبے دے اندر جدوں تو چاہے لوگاں نوں حدیث سنا سکنا دیکھو گل بھلا ہے تہاڈا کم ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بلغوا انی ولو آیا میری ایک حدیث ایک فرمان بھی کسے کول ہوئے لوگاں تک پہنچائے لوگاں نو دسو جا کے جمعہ سن دے پورا گھنٹہ آخر گھنٹے دے اندر 10 گلاں چوں ایک بھی گل یاد ہو گئی لوگاں تک پہنچاؤ جتھے بیٹھا عقیدے دی بات کر جتھے بیٹھا سنت دی بات کر تیری ایہی ڈیوٹی اپنی ڈیوٹی نہ ماندا رہے غور تے کرنا قبر والا
قبر پرستی دیاں گلاں کردا ہے، قبر پرستی دی دعوت دیندا ہے، پیر پرستی دی دعوت دیندا ہے، گھوڑے دا پجاری گھوڑے دی دعوت دیندا ہے۔ تو رب دا پجاری ہو کے تیرے کو خالص توحید خالص دین ہے، کیوں شرمانا ہے؟ سنت دا منن والا ہو کے کیوں کادی شرم ہے تینوں؟ تیرے کو توحید بھی سچی سنت بھی سچی، لوگ بدعتاں پھیلاندے نہیں شرماندے، بنگڑے پاندے نہیں شرماندے، نچ کے وکھاندے نہیں شرماندے، تو سنت دی دعوت دے لگا شرمانا ہے؟ اپنے اندر ایمانی غیرت پیدا کر، توحید دا جذبہ پیدا کر، سنت دا جذبہ پیدا کر، جتھے بویں رب دی گل کر۔ اوکھی ہے کوئی؟ جتھے قبر پرستی دیاں گلاں شروع ہو جان تو کیوں نہیں رب دی دعوت دیندا؟ لوگ یہ آندھنا اتھو خیر پہ ہے، اس ٹیری تو خیر پہ ہے، اس ٹیری تو خیر پہ ہے، کیوں نہیں کہندا؟ کوئی کک بن کے دورہ نہیں کر سکتا، رب دی قسم ہے جو کردا ہے اللہ ہی کردا ہے۔ ڈنکے دی چوٹ کا ہے، تیرا ایہی فرض ہے۔ اوتھے میاں مٹھو بن کے بہ رہے میں نے کو برا نہ آکھے، سارے دے سامنے میں نے لوگ کی برا نہ آکھن، تے پیارے پیغمبر علیہ السلام نالو سچا کوئی نہیں، آپ تو اچا کوئی نہیں، خاندان چو اللہ کوئی نہیں، پوری کائنات تو اللہ، بولنا اللہ، کھانا اللہ، پینا اللہ۔ سونے نبی نے توحید دی دعوت دیتی، لوگ برا آکھیا، پیارے پیغمبر نے کدی متھے تے وٹ بھی نہیں پایا۔ اسی تے آنے توحید دی خاطر سانو کڈو گالاں، توحید دی خاطر، ایک رب دی ربوبیت دی خاطر، ایک اللہ دی وحدانیت دی خاطر کڈو سانو گالاں۔ اسی تے نبیوں دی سنت زندہ کرنا چاہنے۔ پھر میں کہنا چاہنا نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ حضرات بات دور نکل گئی، عرضے کرتا پیا اللہ پاک نے سانو پیدا کیتا، فرمایا نکاح کرو دین دی بنیاد ہے۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اربعم من السعادت، بندے دے خوش بخت ہون دیاں چار نشانیاں، چاو کما جو ایک بھی کم ہو جائے اے بندہ بڑا خوش نصیب ہے، اے بندہ بڑا خوش بخت ہے، اے بندہ بڑے نصیباں والا ہے۔ چار کم کیڑے کیڑے غور کرنا ذرا۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر، اللہ المرات الصالحہ، نیک بیوی بندے دی سعادت مندی دی نشانی ہے۔ فرما بردار بیوی، نیک خاتون، خاوند دی خدمت کرن والی، خاوند دے اشارے نو سمجھن والی، خاوند دی عزت دی حفاظت کرن والی، اپنی عزت دی حفاظت کرن والی۔ اللہ اکبر، اللہ دے نبی فرماندے نے المرأۃ الصالحہ، پہلی نیک بیوی، والمسکن الواسع، کھلا گھر مل جائے، کھلا گھر، کھلی رہائش مل جائے، یہ بھی سعادت مندی دی بات ہے۔ فرمایا والجار الصالح، نیک ہمسایہ مل جائے، ہمسایہ چنگا مل جائے، پڑوسی چنگا مل جائے، بندے دی خوش بختی دی علامت ہے۔ فرمایا والمرکب الصالح، اچھی سواری مل جائے، چنگی سواری مل جائے، آرام دہ سواری مل جائے، یہ بھی بندے دی خوش نصیبی دیاں باتاں۔ چار باتاں جنہوں مل گیاں بندہ جہان تو خوش نصیب ہے۔ انہاں چوں جو پہلی کیڑی ہے نیک بیوی، مال نہ منگو، رب کولو نیک بیوی منگو۔ اور نوجوانوں کوئی آندھر رشتے نہیں ہوندے، لو نسخہ دسن لگا دے پلے بن لو۔ حضرات بڑا قیمتی نسخہ ہے، جنہیں رشتے نہیں ہوندے وہ منڈے نے، وہ کڑیاں نے، وہ والدین نے جڑے پریشان نے بچیاں دے رشتہ تو دعا کرو اللہ سب واسطے آسانیاں فرمائے۔ تے نسخہ کی ہے پر وہ دیتے عمل کون کرے گا؟ ہر نماز تو بعد سورہ ممتحنہ پڑھنی ایک باری، ہر نماز تو بعد۔ تسی آکھو سانو کیڑے سیاپے نوں پاؤں لگے، نماز آتے لاؤ جی، اسی ریڈی میڈ دین چاہنے، ریڈی میڈ
घर रोटी नहीं पक्की, छेती नाल बाहर गया बर्गर ले आया। दीन च गल को नहीं, दीन च मेहनत करनी पैंदी। नाल 5 नमाज़ां ते दिहाड़ी च 5 नमाज़ां ते हर नमाज तो बाद एक बारी सूरा मुमताहिना। कितनी बारी होगी फिर? 5 बारी, यानी रोजाना 5 बारी पढ़नी। पढ़ो। कौन पढ़े? जिदा विआह होना है, भावें मुंडा है तो भावें कुड़ी है। जिदा विआह होना है खुद पढ़े। वो लोग शर्म दे मारे सूरत नहीं पढ़ते। मां दी कर साहब मैं पढ़ लवां, भी तेनू की लोड़ है पढ़न दी? पढ़े हो जिदा निकाह है। कुरान पढ़न लगे सानू शर्म आती। हाय हाय हाय, अंजाम फिर साडा की होएगा? हुण बच्ची नूं ये नहीं कह सकते भी तू सूरा मुमताहिना रोजाना पढ़िया कर। रोजाना हर नमाज तो बाद मैं दावे नाल कह सकना 15 दिन नहीं गुजरने रिश्ते तुहाडे घर आ जाणगे। तुसीं किवें तो निकाह नहीं हुंदे? जरा तजर्बा करके तो वेखो। पर करे कौन? ये वास्ते नमाज़ां ते भी पाबंदी। यार नमाज तो बाद झट बहना पैना है। साढ़े कोल इन्ना टाइम ही नहीं। मोबाइल तो टाइम नहीं, टीवी तो टाइम नहीं, ड्रामे फिल्मां तो टाइम नहीं। कौन पढ़े ते कौन ये स्यापा गल च पाए? सानू तो कोई तवीज़ लिख दिओ, धागा दम कर दिओ, तवीज़ लिख दिओ। ऐसा लोगों को बेवकूफ बनाया तवीज़ां वालियां ने। तवीज़ां पीछे लगा के ते लोगों को दीन तो दूर कर छड़े। हजरात कुरान वाल लाओ, ये खैर है, ये बरकत है, ये इज्जत है, ये आराम है, ये सुकून है। नेक बीवी दुनिया दियां साजां तो बेहतरीन सादत, खुशबख्ती दी अलामत नेक बीवी। जे नहीं यकीन तो उन्होंने पूछो जड़ा घरों बाहरों आंदा सारा दिन का थकिया, मेहनत करके आंदा, मजदूरियां करके आंदा है, अगों घर आया पानी भी नहीं मिलता, वो को पूछो। हजरात नेक बीवी आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने दुनिया कुल्लुहा मता व खैरु मताइ दुनिया अल मरअतु सालिहा। हजरात जरा गौर करना, महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने दुनिया सारी दी सारी फायदे दी चीज है, दुनिया सारी फायदे दा समान है, और सब तो बेहतरीन फायदा नेक औरत है। नेक औरत है दुनिया दा बेहतरीन समान, नेक औरत है, फरमा बरदार औरत है। अल्लाह अकबर अल्लाह। हजरात जरा गौर करना, प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया नेक बीवी बंदे दी सादतमंदी दी निशानी है। अगली बात पे गौर करना, बंदा होवे या औरत, अल्लाह पाक ने दोनों दे हकूक बराबर रखे ने। बंदा ये नहीं कह सकता मेरे हक बहुते ने, बीवी ये नहीं कह सकती मेरे हक बहुते ने, बल्कि अल्लाह पाक फरमाते ने वलाहुन्ना मिसलुल्लज़ी अलैहिन्ना। जिवें बंदियां ते औरतां उत्ते हक ने, इवें औरतां दे बंदियां उत्ते हक ने। अल्लाहु अकबर कबीरा। हज्जतुल वदा दे मौके ते सोने नबी ने फरमाया ओ कायनात दे लोगो तवज्जो नाल बात सुन लवो। आका फरमाते ने अला खबरदार, अला खबरदार, हर एक दे तुहाडे तो हुकूको फराइज वाजिब हुंदे ने, हर एक दे हुकूको फराइज ने। जिवें खामन दे हक ने उवें बीवी दे भी हक ने। जेड़े बीवी दे हक ने खामन दे फराइज, जेड़े खामन दे हक ने बीवी दे फराइज। अल्लाहु अकबर अल्लाह। ए जाहिल लोगां दी बात है, ए हिंदुआं दी गल नूं तू पल्ले बद्दी फिरना है, कुरान दी तालीम नूं समझिया ही नहीं, कुरान पाक दे जुमले नूं ही समझ लवें। लड़ाइयां नहीं होणगियां, तलाकां नहीं होणगियां, झगड़े नहीं होणगे, घर दे अंदर मसले खड़े नहीं होणगे। सोने नबी ने फरमाया जिवें बंदे दा औरत दे हक है, इवें औरत दा बंदे उत्ते हक है। हिंदुआं दा की नजरिया, गैर मुसलमान उन्हां दा की नजरिया, काफरां दा की नजरिया? आंदे औरत दा कोई मुकाम नहीं, औरत पैर दी जुत्ती है पाईए ते पूरी आ गई ते रख लो, नहीं पूरी आई ते ला के सुट देवो। तेरे दिमाग दे अंदर हिंदुआं दी बकवास बह चुकी है, लेकिन कुरान दी है दिमाग अंदर बैठा है। अल्लाह पाक फरमाते ने वलाहुन्ना मिसलुल्लज़ी अलैहिन्ना वलिर्रिदा वलिर्रिजाली अलैहिन्ना दरजा। बंदियां दे औरतां दे जिवें हक, इवें औरतां दे बंदियां उत्ते हक, लेकिन अल्लाह पाक ने घर दी चौधर बंदे नूं दित्ती है। औरत चौधर ना करे, घर दा चौधरी बंदे नूं ही बनाया। ते चौधर तो फायदा उठाते हुए औरत ते जुल्म ना कर, ते औरत नूं ओदी हद च पाबंद रखिया, तू अपनी हद च रह, किते अपनी इज्जत ना गवा बई।
تے جدو عورت اپنی حدوں ٹپ دیے چودر اپنے سر تے رکھ دیے پھر معاملے خراب ہوندے گھراں دے اندر لڑائیاں ہو جاندیاں جھگڑے ہو جاندے طلاقاں ہو جاندی جنہ ہون زور ہے نا طلاقاں تے روزانہ ہی فون جی فلانے نے میں غصے نال طلاق دے دیتی میں کملے ہوئے بھی کوئی پیار والی گل ہے طلاق ہوندے غصے نال فتویٰ کی لینا چاہتے ہو جی غصے نال طلاق ہوئے تے طلاق نہیں ہوندی میں نا مزاق نال بھی تو طلاق کہہ دے میں تے ہو جائے گی اللہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا تین چیزیں ایسیاں تین انہاں دی حقیقت ہے یہ انہاں دا مذاق بھی حقیقت ہے تین چیزاں نکاح طلاق تے رجوع اے تین چیزاں آسے آسے نکاح کر لیا ڈرامہ کر دیا فلم بنا دیا ہویا یا ایویں ہی بیٹھے نکاح تینوں فلاں دی بیٹی قبول آکھے قبول ہے نکاح ہو جائے گا پاویں ایویں مذاق ہی پہ کردا ہے انہاں چیزاں دا مذاق بھی ٹھیک نہیں جے کو آکھے تینوں طلاق ہے پاویں وہ پیار نال ہی آکھے نا طلاق ہو جائے گی بھئی پیار واسطے اور تھوڑیاں گلاں نے طلاق دا لفظ ہی رہ گیا اور کئی لفظ نے محبت کا اظہار واسطے نہیں جو انہیں پیار نہ لاکھیا انہیں غصے نہ لاکھیا سونے آپ ہمیں غصے نہ لاکھیا ہمیں پیار نہ لاکھیا طلاق ہو گئی چلو یہ غلطی کر ہی بیٹھا ہے طلاق دے ہی بیٹھا ہے وہ تو لالے والی بیلی تیار ہوں انہیں سرکاری سان رکھے نے لالا کران واسطے سونے نبی نے لعنت فرمائی حلالہ کرن والے تھے جنہیں واسطے کیتا گیا ہوتے تھے بھی لعنت عورت بے قصور ہے اسلام جے چیز ہی نہیں تو انہوں دین بنا چھڑیا حلالہ اور متع ایک گروہ متع والا دوجہ حلالے والا اسی آنے ہاں قرآن و حدیث والا ہو توڑی عزتاں بھی محفوظ توڑے عقیدے بھی محفوظ توڑا دین بھی محفوظ پیار نہ لکھے طلاق آکھے غصے نال طلاق آکھے طلاق ہو گئی کئی بیلی ایویں ہی کولو فتوے دیتی راہ دے کوئی بندہ طلاق دے بیٹھے وہ آدھے نے تو ہے 60 مسکینہ نو کھانا کھوا دیتے بیوی حلال ہو جائے گی اب کملے وہ 60 مسکینہ دیتے کو تعلق ہے 60 مسکینہ نو کدوں کھلانا ہے جب بندہ بیوی نو ماں یا پین کہہ لوے ماں کہہ لوے تو میری ماں ورگی یا میری ماں لگ گئی بندیاں تے حیران ہوئی دا عجیب عجیب اور لفظ ہی کوئی نہیں گالی گلوچ تو سونے نبی نے منع فرمایا اور کوئی لفظ نہیں تیرے واسطے ماں ہی رہ گئی سی اللہ پاک فرما دے نا تواڈے کہن نال ماں بن نہیں گئی لیکن جڑا لفظ غلط بولیا نا یہ بھی سزا ہے ہن سزا کی ہے ایک غلام آزاد کرو وہ ہے کوئی نہیں کر نہیں سکتے 2 مہینہ دے متواتر روزے رکھو ناغا نہیں کرنا جے ناغا پہ گیا تو پھر دوبارہ 2 مہینے دے متواتر روزے جے اے بھی نہیں تے پھر 60 مسکینہ نو کھانا 60 مسکینہ نو اے نہیں کہ دوست احباب یار بلا لے تے انہاں نو کھوا دیتا اے مسکین نے سارے کی الفاظ نے مسکینہ نو کھانا کھلانا ہے 60 مسکین لب کے لے آؤ انہاں نو بٹھا کے کھواؤ یا انہاں دے گھراں چ راشن بھیجو 60 مسکینہ نو کھلاؤ کیوں کھلانا ہے انہیں بیوی نو ماں کیوں آکھیا ہے ایوی جو منہ تے واہ دیندا ہے تے بعد پھر لیلا لیندے پھر دے حضرات اپنی زباناں تے بھی کنٹرول کرو بیوی نو جرمانہ کیوں نہیں او دا قصور ہی کوئی نہیں ماں دے بندے نے آکھے مولانا شیخ القرآن گل سنا دے ایک بندے نے نا بیوی نو ایویں ماں کہہ دیتا مول صاحب کول گیا انہیں 60 مسکیناں نو کھانا کھلا باہر دیگ دھر دیتی ہن نائی اللہ انہاں نو ہدایت دے او نہ جو انہوں پھیرے مروائے کدی دوڑی لیا کدی ڈنڈا لیا کدی مرچاں لیا کدی لون لیا بار بار آئے جائے گھر دے اندر تے بیوی بیٹھی سی آندی کی گل ہے بار بار چکر لاندے وہ اگے ہی سدیا پیا سی آندا ہن پھر پیو نو چھیڑی سی اندازہ لاؤ ہن پھر پیو نو چھیڑی نہ بندیاں دیاں زباناں کنٹرول چ نہ بیوی دی زبان او دین والے آؤ دین والے پاسے آؤ زبان بھی کنٹرول چ رہندی جڑے دین والے نے انہاں دے گھراں وچ طلاقاں گھٹ ہوندیاں ہی نہیں بلکہ یہ طلاقاں کدوں ہوندیاں نے دنیا داری دے معاملے ہیں دنیا داری دے رولے لے تیرے ابے آکھیا سی میں گڈی دیاں گا تے انہیں موٹر سائیکل دے دتی ڈب کے مر جاؤ
جن نے ساری زندگی 20-22-25 سال دی بیٹی جوان کر کے تربیت کر کے تیرے نکاح سے دے دیتی، انہیں پیچھے کچھ رکھ لیا؟ اس گل تو طلاقہ دیتی پھرنا، تو اس گل تو رولے پائی پھرنا۔ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا نیک عورت دنیا دا بہترین سامان۔ دعا کرو اللہ عورتوں نو ہدایت نصیب فرمائے۔ کئی عورتاں بھی بندیاں نو مجبور کر دیندیاں نے بولن، عورتاں بھی مجبور کر دیندیاں بھئی وقت تے کھانا، وقت تے پینا، وقت تے لباس، وقت تے سارا کچھ ہوئے، بندے دا دماغ خراب ہے ہمیں گالا کرتا پھرے۔ جو انہوں ٹائم تے چیز نہیں ملنی تو انہیں غصے دا ہونا، تے غصے جا کے بھی احتیاط، چھیتی نال طلاق، چھیتی نال کوئی اور گل، ماں کہہ دیتا، طلاق کہہ دیتی، کوئی گالیاں کاٹ دیتیاں۔ سونے نبی نے منع فرمایا، حضرات غور کرنا، وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ، جی میں بندہ دعوے دار میرے بہتے حق نے، ایویں اللہ پاک فرما دینے اسی عورتاں دے بھی حق برابر دے رکھے۔ اللہ اکبر، اللہ غور تے کرنا، فرمایا کائنات دے لوگو وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَاتٌ، اللہ پاک نے مرداں نوں چودر عطا کیتی، گالے بھی ہوندی سی، گھر دی سرداری مرد دے سیری سجدی ہے۔ اللہ اکبر، اللہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لَن يُفْلِحَ الْقَوْمُ ولو امرہم امراتن، او کرانا کدی وس نہیں سکتا، قوم کدی بھی کامیاب نہیں ہو سکتی۔ جیڑی قوم اپنے معاملات اپنی عورت دے سپرد کر دے وے، انہوں ہی مختار کل بنا چھڑے، او کرانا خیر نال نہیں جے وسدا، انہاں گھراں دے اندر طلاقاں ہوندیاں جنہاں دی سارا کچھ عورت دے اختیار اندر، جس گھر دا سارا نظام عورت دے کول ہوئے گا، انہاں گھراں دے اندر طلاقاں زیادہ۔ اللہ اکبر، اللہ حضرات ذرا غور کرنا، قرآن دے نقطے نو سمجھو، وَلِلرِّجَالِ عَلَيْهِنَّ دَرَجَاتٌ، اللہ پاک نے جیڑا مشینری دا پرزا جتھے لایا ہے ٹھیک لایا ہے، جیڑی عورت دی ڈیوٹی لگائی وہ ٹھیک لگائی ہے، جیڑی مرد دی ڈیوٹی لگائی وہ بھی ٹھیک لگائی ہے۔ اللہ اکبر، اللہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دو لوگو عورتاں دے نال تہاڈا تعلق کیسا ہونا چاہیے، کیویں دا تعلق ہونا چاہیے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی ساڑھے واسطے نمونہ، گھر دی زندگی بھی نمونہ، باہر دی زندگی بھی نمونہ، کاروباری طور بھی نمونہ، نبوت دا دور بھی نمونہ، آپ دعوت دے میدان اندر آئے تامی نمونہ، آپ استاد بنے تامی نمونہ، سونے نبی باپ بنے تامی نمونہ، آپ خامد بنے تامی نمونہ، آپ تاجر دی حیثیت اندر سامنے آئے تامی نمونہ۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی ساری زندگی تواڈے واسطے نمونہ۔ اللہ اکبر، اللہ گھر دے اندر آپ کیویں گزار دے، امہات المومنین دے نال، ازواج مطہرات دے نال، سونے نبی دا کی برتاؤ ہوندا، کی طریقہ کار ہوندا۔ اللہ پاک فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن۔ او نوجوانو توجہ کرو، قرآن پاک دا جملہ پلے بن کے لے جاؤ، اللہ پاک دا فرمان دل دیاں تختیاں تے نقش کر لو، ہن لباس لکم وانتم لباس لہن۔ خامد بیوی دا لباس ہے، اس جملے نو سمجھو، خامد بیوی دا پردہ ہے، خامد بیوی دا رازدان ہے، خامد بیوی دا لباس ہے، بیوی خامد دا لباس، بیوی خامد دی رازدان، بیوی خامد دا پردہ۔ اللہ اکبر، اللہ اس جملے دے اندر اتنی گہرائی ہے، ہن لباس لکم وانتم لباس لہن۔ جی میں لباس دے بندے دے درمیان کوئی چیز حائل نہیں، ایویں مرد اور بیوی دے درمیان کوئی چیز حائل نہیں۔ اللہ اکبر، اللہ راز دیاں گلاں کرنی آئی اپنے خامن دے نال کر، نہیں میری ماں بہن توجہ نال سن، میرے دوست ویر نوجوان بچے دھیان نال سن لو، راز دیاں گلاں کرنیاں میاں تے بیوی کرن، پیار دیاں گلاں کرنیاں میاں تے بیوی آپس دے اندر بیٹھ کے باتاں کرن، محبت دا اظہار کرنا ہے، میاں تے بیوی بیٹھ کے باتاں کرن، اپنے اندر
بیٹھ کے محبت کا اظہار کرن. اللہ پاک فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن. اللہ اکبر. اللہ لباس نے سارا کچھ چھپایا ہے, جسم دے خد و خال, جسم دے سارے عیب لباس نے چھپائے. اگر تیری بیوی دے اندر کوئی عیب ہے, بیوی واسطے پردہ بن جائے, بیوی واسطے لباس بن جائے. اگر تیرے خامن دے اندر کوئی عیب ہے, بیوی تمہیں خامن واسطے پردہ بن جائے, خامن دا لباس بن جائے. ہن لباس لکم وانتم لباس لہن. اللہ قربان جاواں تیرے قرآن تو, اتنا پیار والا جملہ ہے. دنیا والے ہو, خامد بیوی دا پردہ ہے, بیوی خامد دا پردہ ہے. اس واسطے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ اپنے گھر دیاں گلاں, بیوی نال خلوت دیاں گلاں, بیوی نال بیٹھ دیاں گلاں دوستاں نوں نہ دسے. اور کوئی عورت اپنے خامد دی بیٹھ دیاں گلاں دوسریاں سہیلیاں نوں نہ دسے. کیوں؟ ہن لباس لکم وانتم لباس لہن. پیار تے محبت بھریا جملہ ہے. اللہ پاک دے قرآن دا ذرا نوٹ کر لائے. ہن لباس لکم. جے بندہ اپنے راز لوگاں نوں دسدا پھرے, انجی سمجھ لو اپنا لباس پاڑ کے لوگاں دے سامنے ننگا ہو رہا ہے. یہ کدوں سانو سمجھاؤنی؟ بیوی نو کوئی شکوا شکایت خاوند نال کرے, غیراں دے اگے کیوں کر دی؟ اج جدوں دا موبائل آیا طلاقاں بھی بہتیاں ہو گئی ہیں. ماڑی ماڑی گل پیچھا, ماڑی ماڑی گل بھراواں نوں, ماڑی ماڑی گل ماپیاں نوں دسی, او جناب تیش چ آ جاندے, او جناب اوتھوں پھر غصے نہ او فون کر دے, پتہ نہیں گل کھمبا تو ڈار بن جاندی, بات تو بتنگڑ بن جاندا. ہن لباس لکم. کی آندے نے پنجابی جتھے کڑا پیا ہوئے چکڑ ہو ہی جاندا ہے. بھانڈے جو کٹھے پیا ہون تے کھڑکی پیندے نے. او میاں بیوی دا اگر کو اونچ نیچ ہو ہی گئی ہے, ایڈا طوفان کھڑا کرن دی کادی لوڑ ہے؟ ہن لباس لکم وانتم لباس لہن. ایک دوجے دے رازدان بن جاؤ, ایک دوجے دے پردے بن جاؤ, ایک دوجے دے لباس بن جاؤ. اللہ اکبر. اللہ جدو گھر دی گل گھر چ رہے گی رولے پیندے ہی نہیں. دے اندر محبت بھی ہے, جملے دے اندر رازداری بھی ہے, محبت بھی ہے. ہن لباس لکم. یاد ہو گیا جملہ؟ چلیے اگے کہ تھے ٹھیک ہے. ہن لباس لکم وانتم لباس لہن. میاں بیوی زندگی کیویں گزارن گے؟ سونے نبی نے بھی دسیا ہے انج دی زندگی گزاریا کرو. جے گھر اٹھ گیا پانی پی لویں تے شان گھٹ دی نہیں. مولانا عبد الصمد رحمت اللہ علیہ انہوں آنے تے فوت ہو گئے, بڑے اچھے وائز سن. آدھے عورتاں چ ریس بڑی ہوندی, ریس نقل مار لی ایک دوجے دی. اپنا گھر نہیں ویکھنا میرے خامد دی کمائی کتنی ہے. اگر نال دی نے 20,000 دا سوٹ پایا تے نے خامد نو کھنگی تے کر دینا, مینوں بھی لے کے دے. بیبیوں ریس نہیں کری دی, توجہ کرنا. مولانا فرمان لگے ایک بی بی مونجی چھڑے پئی, مونجی چاول بھی چھڑ دی. وہ پرانا دور اکھلیاں والا, مولا تے اکھڑیاں, بچیاں نوں کی پتہ ہے, بزرگ جانتے ہیں یا جڑے کو 50 سال 40 سال تو اتنے انہوں نے پتہ ہے. مولا تے اکھلی چ پا گئے نا, مولے دے نال دانے پی, مونجی چھڑے پئی, چاول پی کڈے تے باہروں خاوند آیا ہوتا, نیک عورت سی, فرما بردار سی. خاوند آیا باہروں تے آ کے بہ گیا, آندا اللہ علیہ پانی پیا. توجہ میرے وال سارے ویندے پہ ہونا. اس طرح مولا چکیا ہے مارن واسطے, مونجی دے اوتے مارن واسطے. انہیں کہا میں نے پانی پیا. یہ نہیں انہیں کیتا میں نے سائڈ تے رکھ داں, انہیں اتھے ہی چھڑ دیتا ہے تے پانی لین ٹور گئی. تھلے بھی نہیں سٹیا, ادھر بھی نہیں, اتھے ہی چھڑ دیتا. گوانڈن کی تے ویندی بھی سی کندو, اے مولا ہوندا آواز ہی کھڑا ہو گیا, ڈگا بھی نہیں. وہ چلی گئی, پانی لے کے آئی, اتھے ہی کھڑا, انہیں پڑھ کے پھر چھڑنے شروع کر دی. وہ بڑی حیران آدھی ہے نہیں تو کی کیتا ہی؟ انہیں میں تے کچھ نہیں کیتا. انہیں کہا انہوں حواج کے میں کھڑا کیتا ہی؟ آدھی میں تے کچھ نہیں, میرے بندے پانی منگیا, میں پانی دین ٹور گئی, میں تے ویکھیا ہی نہیں ڈگا ہے کھڑا ہے کی ہویا ہے, نہ میں رکھیا انہوں, اتھے چھڑ کے ٹور گئی. آدھی اچھا میں بھی مولا کھلاراں گی. آدھی میں بھی مولا کھلاراں گی.
اج وہ خاوند اٹھا زمیندار بندہ سی اج بڑے نہ انہیں پراٹھے پکائے ان مکھن نال روٹی پراٹھے جناب لسی تے اور بڑا کوئی دو دیسی خوراکاں ہوندیاں سن او بیلی کھا کھو کے نہ تے سو گیا انہیں ایک کہانی پا لی جوں چھڑن لگی انہوں کڈ لیا پھر پا لی پھر انہوں ویکھے یہ پانی منگے تے میں پانی دین جاواں تے مولا چھڑ کے جاواں او جناب کتھوں انہوں ہوش آوے او رجیا سی ایڈا انہوں تر کھانا کدی لبا ہی نہیں سی ہولی جی نہ وہ دے کول جا گاندھی وے کنجرا پانی نہیں پینا ہی ادب پہ ہوندا ہے او تے او دی فطرت اندر بات شامل سی کہ خاوند دی خدمت گزار سی او دے جو تصنع نہیں سی بناوٹ نہیں سی مصنوعی محبت نہیں سی سمجھے ہو گل نو یہ اور عادت پہ کر دی وے کنجرا پانی نہیں پینا انہوں پتہ ہی نہیں کراڑے تے کراڑا ماری جا رہے اوہ مولا پھڑیا تے دو گوندے سر چ مارے ستے پہنو او کملیے کی کیتا ہی انہیں تو پانی نہیں منگیا آندھا میں تے ستا پیا سا آندھا میں نو اگے ہی پتا سی آج جیڑی تو خدمتہ کر دی پینا خیر نہیں ریس نہ کرو قدرتی محبت پیدا کرو اپنے اندر قدرتی پیار پیدا کرو رب رسول دا حکم سمجھتے آیا خامد دی خدمت والا جذبہ پیدا کرو اگے اللہ رنگ لان والا ہے ریساں نال کوئی کام ہوندے نے ریساں نال کام نہیں ہوندے حضرات غور کرنا ہن لباس لکم سمجھ آ گئی ان جملے دی پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آپ نے گھر دے اندر زندگی کیویں گزاری سونے نبی گھر دے اندر کیویں رہ رہے نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں سونے نبی گھر دے اندر اپنی جُتی بھی گنڈ لیندے اپنے کپڑے بھی سی لیندے کپڑا پھٹ جاندا اونوں ٹانکا بھی لا لیندے محبوب علیہ الصلوۃ والسلام بکری دا دودھ بھی چو لیندے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام گھر دے کام بھی کر لیندے اللہ اکبر اللہ انہاں سارے کماں دے نال نال سونے نبی محبت دا اظہار بھی کرتے اما جی فرماندیاں نے مینوں پیارے پیغمبر فرماندے او حبک یا عائشہ عائشہ مینوں تیرے نال پیار ہے عائشہ مینوں تیرے نال محبت ہے ساری کائنات دے سردار پیغمبر گھر دے اندر آپ دا کی طریقہ ہے گھر دے اندر کی رویہ ہے سونے نبی فرماندے عائشہ مینوں تیرے نال پیار ہے اما جی عائشہ فرماندیاں نے سونے نبی اکثر اوقات کیا کرتے یا عائش یا حمیرہ عائشہ پورا نا نہیں یا عائش پیار دے نال بول دے یا حمیرہ بھی کہہ لیندے اللہ اکبر اللہ اما جی عائشہ فرماندیاں نے سونے نبی دی محبت دا انداز ویکھنا اما جی فرماندیاں نے پیالے تے منہ رکھ کے جتھوں میں پانی پیندی سونے نبی اوتھے ہی منہ رکھ کے پانی پیا کر دے جتھوں ہڈی نالوں بوٹی میں توڑ دی سونے نبی اوتھے ہی منہ رکھ کے بوٹی توڑ دے انج دا طریقہ پیدا کر انج دا رویہ پیدا کر اپنے گھر دے اندر جدوں تو بیوی نو کہے گا آئی لو یو تے طلاقاں ہوندیاں ہی نہیں او حبو کے یا عائشہ دا معنی یہی ہے مینوں تیرے نال پیار ہے بیوی نو نہیں آندا تے ادھر ادھر ہوراں نو آندا پھردا ہے انہاں نو میسج کر دیندا بیوی نو نہیں آندا مینوں تیرے نال پیار ہے تو پھر سکون کیویں ملے گا رب نے پیار کرن واسطے بہترین مواقع تینوں گھر دے اندر دیتے اما جی عائشہ فرماندیاں نے سونے نبی میرا منہ لگیا ہویا پیالہ اوتھے ہی منہ رکھ کے پانی پیندے تو تا بیوی دا جھوٹا پیندا نہیں تے محبت کتھوں آئے بیوی خامد دا جھوٹا نہ پیوے تے خامد بیوی دا جھوٹا نہ پیوے محبت کیویں ہو سکدی سونے نبی نے کر کے نہیں بخایا اے طریقہ اختیار کرو حضرات سونے نبی دی زندگی نمونہ ہے غور کرنا کہ اس کے دہن کا چبایا ہوا پسند نبی نے سواک کیا پیار والا جملہ ہے اس کے دہن کا چبایا ہوا پسند نبی نے سواک کیا لگے جو پیالے پہ ہونٹ اس کے
اسی جگہ سے نبی نے بھی آئے، اسی جگہ سے نبی نے بھی آئے، ہے پیار کتنا نبی کو اس سے، حمیرہ اس کو کہاں ہے اکثر، وہ امی عائشہ کے مقدر کہ تاکہ آمد نہیں کوئی ہم سر، صدیق اکبر کی وہ ہے بیٹی، رسول اکرم ہے اس کے شوہر۔ اما جی فرماتی نے گھر دے اندر سونے نبی دا طریقہ ہوندا، حضرات گھراں دے اندر محبت چاہندے ہو، گھراں دے اندر امن چاہندے ہو، گھراں دے اندر سکون چاہندے ہو، سونے نبی والا طریقہ اختیار کریے۔ اللہ پاک نے پیارے پیغمبر علیہ السلام دی زندگی ساڈے واسطے نمونہ بنائی ہے، اس واسطے اللہ پاک فرماندے رہے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔